نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک وصحابک یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ جل شانہ و من والہ دی حمد و ثنا دے بعد درود نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام معزز سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج دی عید دا نشان 50 تے 51 نمبر سورۃ الانبیاء 17واں سپارہ ہے۔ کل جیڑی گل پڑھی سی اللہ فرمایا کہ قرآن نصیحت ہے بڑی بابرکت ہے اساں اینو اتاریا ہے اور اے دے منن تو انکار کر دے کیوں ہو تسی۔ جناب موسیٰ تے ہارون علیہ السلام دی گل پڑھی سی۔ جناب موسیٰ نو جیڑی کتاب ملی سی او دا نام اصالہ سی تے جیڑی جناب ہارون ملی سی او دا نام نیابہ سی۔ اے صحیفے سن جی میں مطلب کہ قرآن پاک اللہ دی کتاب ہے، تورات اللہ دی کتاب ہے، زبور اللہ دی کتاب ہے، انجیل اللہ دی کتاب ہے۔ اسی طرح کچھ انبیاء اکرام ایسے سن جنہاں نو صحیفے ملے سن، کتاب نہیں سی، انہاں نو صحیفے آکھیا جاندا سی، یعنی کہ جس طرح انہاں نے زندگی گزارنی ہے وہ شریعت دے مطابق وہ چیزاں انہاں نو ملدیاں سن۔ اسی طرح جیڑا جناب موسیٰ نو صحیفہ ملیا اس نو اصالت آکھیا جاندا ہے اور جو ہارون علیہ السلام نو ملیا اس نو نیابہ آکھیا جاندا ہے۔ ہون جیڑی بات ہے اے جناب ابراہیم علیہ السلام دی شروع ہو لگی ہے، ابو الانبیاء۔ وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ۔ یقیناً اساں مرحمت فرمائی جناب ابراہیم نو اور انہاں نو دنائی، من قبل وکنا بھی عالمین، اور اس تو پہلا کہ اسی انہاں نو خوب جان دے ساں۔ حضرت موسیٰ اور ہارون دے ذکر تو بعد چون ابو الانبیاء دا ذکر ہو رہا جناب جد المصطفیٰ حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام دا تے دسیا جا رہا ہے کہ جناب ابراہیم علیہ السلام کون نے کہ جے اگر توحید دی گل آوے تے سریعام جڑا لوگاں دے اندر کھڑیاں ہو کے اعلان کیتا ہوئے اے بت کچھ نہیں جے دے سکدے، اللہ وحدہ لا شریک ہے تے سارے خدا ول آ جاؤ۔ کلمہ حق دی گل آوے تے جناب ابراہیم علیہ السلام اگے ہوندے نے، توحید دا اعلان بڑی محبت دے نال کردے نے، جھوٹے خداواں دی مذمت کردے نے تے فرماندے نے اے جھوٹے جے سچے خدا دی بارگاہ دے اندر آ جاؤ۔ پھر تسی ویکھو کہ جناب ابراہیم علیہ السلام نو اگ دے اندر سٹیا جاندا ہے تے جناب ابراہیم علیہ السلام بخوشی جاندے نے تے اپنی زبان تے کوئی ایسا کلام یا کوئی ایسا لفظ لے کے نہیں آندے کہ جیڑا اللہ نو ناپسند ہوئے۔ پھر جناب بادشاہ دے دربار وچ کھلو کے کلمہ حق بول دے نے کہ میرا رب وحدہ لا شریک ہے، وہ ماردا بھی ہے تے زندہ بھی کردا ہے۔ پھر انہاں دی جرت تے دانش مندی تے بہادری کیا بات ہے۔ تے جدوں یہ ساری چیزاں نو بندہ مد نظر رکھے نا کہ جناب ابراہیم علیہ السلام کنے کو معاملات زندگی دے اندر طے کر کے تے پھر اس مقام تے پہنچے سن، تے اللہ فرمایا ہی کہ اے ابراہیم ہن تو میرا دوست بن گیا، ابراہیم خلیلہ، ابراہیم اللہ دا دوست ہے۔ اور فرمایا کہ اسی خوب جاننے ہاں
یعنی کہ جو اساں انہاں نوں صلاحیت دتی سی، جو اساں انہاں نوں علم دتا سی، جو انہاں نوں زندگی دے اندر معاملات سن، اسی انہاں سارے نوں اللہ فرما رہے نے اسی جاننے ہاں۔ اذ قال لابیہ و قومہ، اور یاد کرو جدوں آپ نے کیا، جناب ابراہیم نے اپنے باپ نو، و قومہ اور اپنی قوم نو کی کیا، آپ نے فرمایا کہ ما ہذہ التماثل اللاتی انتم لہا عاکفون، کیا یہ مورتیاں دی جنہ دی تسی پوجا پاٹ پہ کر دی ہو، جنہ دے سامنے جمے بیٹھے ہو، انہاں نے تانوں کی دینا ہے، یہ تے بے جان نے۔ اللہ اکبر کبیرہ، بتاں دے جدوں تحقیر دے الفاظ بولے نا تے وہ جننے بھی لوگ سن وہ سارے حیرانگی دے نال جڑا نا آپ دی اس طرح صورت نو تکن لگ پے۔ انہاں کہا ابراہیم سانو لگدا ہے گل تو جان بوجھ کے کیتی ہے کہ یہاں تیرے منہ چوں نکلی ہے، تے فرمایا نہیں منہ چوں نہیں نکلی، میں حقیقت دے اندر اس بات نو کرنا پیا وا کہ جنہ دے سامنے تسی بے جان بتاں دے بیٹھی ہوئے نا تانوں کی دینا ہے، اور جے بہ نہیں جے تے پھر اس خدا دی بارگاہ چ بہو جڑا ساری کائنات نو وجود عطا فرمان والا ہے، جیڑا سارے جہانہ دا رب ہے، اس خدا دی بارگاہ چ بہو، جے بہنا جے تے پھر اس مالک دی بارگاہ چ بہو، جے سر جھکانا جے تے اللہ دی بارگاہ چ سر جھکاؤ، پھر انہاں دی اگے تے جھکن دا فائدہ ہی تانوں کوئی نہیں ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تے وہ مورتیاں جیڑیاں سن نا او دے اندر مختلف روایات آندیاں نے، بعض دے نزدیک اس طرح ہے کہ وہ جس طرح کسی دا دل چاہیا اسی طرح انہوں نے شکل بنا کے تے جناب انہوں اپنا خدا بنا لیا۔ تے ایک روایت دے مطابق اسی طرح کہ جڑے پہلا بادشاہ گزرے سن وہ بادشاہ اپنے مجسمے لگایا کرتے سن، شہراں دے اندر مجسمے لگاندے سن تے لوگ جا کے انہاں دی پوجا کردے ہوندے سن، انہاں دی عبادت کردے سن، جڑے اپنے آپ کو خدا کہلواندے سن۔ تے اسی طرح پھر وہ بتاں دی پوجا جڑا نا شروع کر دیتی انہاں لوگاں نے۔ تے جدوں انہیں جملے بولے تے فرمایا قالوا وجدنا آباءنا لہا عابدین، وہ بولے کہ اسی اپنے پیو دادیاں نو انہاں دی پوجا کردیاں پایا تے اسی کیوں نہ انہاں دی پوجا کریے۔ جناب ابراہیم نو انہاں جواب دیتا بندیاں نے، قوم نے، تے قال لقد کنتم انتم وآباؤکم فی ضلال مبین، آپ نے پھر اگوں جواب دیتا، فرمایا بلا شبہ مبتلا رہے ہو تواڈے پیو دادے بھی تے تسی بھی شرک دے اندر، تے فی ضلال مبین تواڈے پیو دادے بھی کھلی گمراہی وچ سن تے تسی بھی کھلی۔ یہ مطلب یہ ہویا کہ جے اگر کوئی ایک بندہ غلط کام کر رہا تے وہ پچھلا بندہ یہ دلیل دے رہا ہونے والا اگلا بندہ کہ جناب میرا پیو دادا کام کردا سی تے میں تا کر رہا، تے یہ مطلب پھر یہ قرآن نے دس دیتا ہے کہ جے وہ گمراہ نے تے پھر تم ہی گمراہ ہی ہے۔ یہ مطلب یہ نہیں کہ تو راہ راستے چلنا پیا ہے، جے وہ گمراہی دی راہ تے چلدے پے سن تے پھر تیرا حق بندا ہے کہ تو اپنے آپ کو درست راہ تے لے کے آ جا۔ اللہ اکبر کبیرہ۔ تے قالوا جئتنا بالحق ام انت من اللاعبین، انہوں نے پوچھا کیا تسی ساڈے نال کوئی سچی گل کر رہے ہو یا صرف دل لگی کر دے پے ہو؟ یہ واقعی حقیقت گل ہے کہ یا ویسے مذاق پہ کر دے ہو؟ کوئی دل لگی دی گل پہ سنا رہے ہو سانو کہ جناب محترم تسی اور تواڈے پیو دادے جڑے نے یہ گمراہی دی طرف سن؟ اللہ اکبر کبیرہ۔ کیونکہ عرصہ گزریا سی انہاں بتاں دے اگے سر جھکاندیاں، انہاں نو اپنا خدا ماندیاں، اپنا کارساز ماندیاں، اپنا حاجت روا ماندیاں۔ تے اس عقیدے دی ہن صداقت دے متعلق ویکھیا جے میرے جناب ابراہیم علیہ السلام کڈا سونا جواب دیتا ہے۔ فرماندے نے لوگو سنو، تسی انہاں نو خدا پہ مندے ہو، میں انہاں نو خدا نہیں پیا ماندا، اے ادنا جے معمولی جے بے جان پتھر نے، نہ یہ کچھ کر سکتے نے، نہ اے تے اپنے آپ دی حفاظت نہیں کر سکتے، انہاں نے تہاڈی حفاظت کی کرنی ہے؟ اے تے اپنے آپ جوگا نہیں ہے، انہاں نے تہاڈی حفاظت کی کرنی ہے؟ انہاں دے منہ تے ایک تنکا لگ جائے تے اے او صاف کرن دی ہمت نہیں رکھ دے، اے او صاف کرن دی طاقت نہیں رکھ دے۔ اے خدا نہیں ہے، خدا تے او وحدہ لا شریک ہے جیڑا ایک واری فرماوے کن ہو جاتے پھر اسی وقت انما امرہ اذا اراد شیئا نہیں یقول لہ کن فیکون، فرمایا جدوں دا ارادہ بن جاوے کسے کام نو کرن دا تے مالک فرما دے کن ہو جاتے فیکون، اسی وقت ہو جاندا ہے۔ اوتھے تے دیر ہی کوئی نہیں لگدی، اوتھے تے وقت ہی کوئی نہیں لگدا، جے او چاہے تے آسانیاں پیدا کر دے، او چاہے تے بندہ جیڑا ہے پریشانیاں تے غم دے اندر مبتلا ہو جاوے، اے تے سارے کرم میرے مالک دے نے۔ فرمایا جدوں مالک دی کرم نوازی ہو جاوے تے پھر انہاں بتاں دی ضرورت
اے جھوٹے خدا جے تے آ جاؤ رب دی بارگاہ دے اندر۔ جس انسان نے اتنا جناب شدت دے وقت دے اندر بھی کلمہ حق دا ساتھ دیتا ہوئے، پھر اللہ کیوں نہ کہے کہ میرا یار ہے۔ یہ مطلب ہے کہ خلیل اللہ دا رتبہ پان واسطے بڑیاں جیاں محنتاں کرنیاں پیاں، بڑا جہا جناب اپنا زندگی دے اندر معاملات نو اپنے آپ دے اتے چلنا پیا، تے پھر جا کے جڑا نا اللہ فرمایا کہ ابراہیم جڑا نا میرا یار ہے، ابراہیم میرا یار ہے۔ اس وجہ کر کے تے یہ دعا کریا کرو کہ اللہ تعالیٰ دی ذات اپنی رحمتہ فرما دے۔ جے ساڈا پیار ساڈی محبت خدا دے نال ہو جاوے تے پھر کیا بات ہے۔ اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا کریا کرو کہ اللہ سانو کدی بھی کسی دا محتاج نہ کرے۔ اللہ اکبر کبیرہ۔ اور او دی بارگاہ چوں منگنا چاہیے جڑا ہر چیز عنایت فرما دیندا ہے۔ دعائے ایک مالک سنا عمل اور سمجھ دی توفیق عطا فرمائے۔ اللہ سانو اپنے